نہیں لاہندا، نہیں لاہندا، اوہنوں روز بھلینا یاد آؤندا اے۔ اللہ جانے اینا سارا ٹائم ہو گیا، کالی بٹ ہالے نہیں آیا۔ میں کس لانی چلھے تے بیٹھی آں بھئی آؤندا تے ایہنوں روٹی پکا دینی۔ لوکی بھئی روزے رکھدا تے ایہنوں موت پئی رہندی کہ مینوں 12 وجے روٹی دے، نماشاں دے، صبح ای دے۔ اج آؤندا تے میں گل کرنی کہ چار روزے رکھ لے، اللہ اگلے جہان تیری بخشش ہو جاسی۔ اوئے حال اے اوئے، ایڈیاں سوہنیاں سوہنیاں روٹیاں، بھکھ ای لگی کھڑی اے۔ اللہ معاف کریں، روزہ تے میرے کول رکھیندا نہیں اے۔ استاد کوئی نہیں، میں استادنی کول دو پھلکے منگنا۔ نہیں، مینوں شک پوندا، ماہ رمضان دا تینوں چیتا بھلا کھڑا۔ سانوں تاں ماہ رمضان دا ہے چیتا، تے چیتا بھلا کھڑوتا تہانوں، جیہڑا روٹیاں یا ویکھدا ہے تے کہندا بھاجے مینوں روٹی تے کرا لبھ جاسی۔ جے ہن روٹی تینوں میں نہیں پچھدی پئی تے تاں تے تیری زبان ایڈی وڈی چلی کھڑوتی ہے۔ اوئے استادنی، غصے نہ آؤندا جاندا کر، تے دو میرے آؤندے پئے نیں پراہنے، دو روٹیاں ودھ پکا چا۔ چغدو صاحب، جیہڑی توں پراہنے والی گل کیتی بیٹھا نا، چگل بندے، میں تاں تینوں ای روٹی کوئی نہیں پاواں تے توں مہماناں دی گل کردا پیا۔ اج کالی بٹ آ جاندا نا، اوہندے نال میں گل کرنی آ۔ جے چغدو نال سانجھا مکانا اے تے مینوں رکھ لے، جے نہیں چغدو نال سانجھا تیرا مکدا تے مینوں مڑ میرے پیکے تے چھڈ آ تے ڈاچی والا منہ لمکا تے دوویں جنے اتھے بیٹھے رہوے آ۔ استادنی، اگے وی تاں اک ادھی روٹی دے دینی، اج اک ودھ تے دیویں۔ کیوں میں تینوں روٹی ودھ دیواں؟ تیرے نال تاں میں کسے کتے نوں روٹی پا دے، کتا ای وفادار ہوندا ہیگا۔ میری تاں عقل ای بند کر سٹی چ، پتہ نہیں ہن استاد نوں کتا بنائی کھڑی اے کہ مینوں اے، میں استاد نال ای گل کرساں۔ ٹھیک اے، تیری چگل چگل تے جانی کوئی نہیں، جا تیرے استاد دے متھے چ وج تے مینوں آودا کم کرن دے۔ چلو، اج میں تیرے نال ای نبڑ لیساں، استاد نال ای نبڑ لیساں۔ لے وی استادنی، اج توں مینوں نہیں روٹی کھاون دتی نا، میں ہن استاد نوں ایہو جہی چگلی چاونی، نہ توں روٹی کھاون جوگا رہنا تے نہ پکاون جوگا رہنا۔ مینوں وی لوکی چغدو آہندے نیں۔ استاد جی رکیا، تہاڈے نال اک گل کرنی اے۔ او خیر اے، کیہی گل کرنی اے؟ استاد جی، خیر ای تے کوئی نہیں، پہلے مینوں ایہہ دسو، استاد ہوندے کون ہن؟ او جی، کہ استاد کون ہوندے نیں؟ استاد میرا پتر پیو ہوندا اے، حکم کر۔ استاد تاں پیو ہوندے نیں تے استادنی کون ہوندی اے؟ او استادنی کملیا ماں ہوندی اے۔ تے میری جو ماں فیر کرتوت کیتی کھڑی اے۔ کیا مڑ توں آودی ماں نوں آپے ٹھل۔ استاد، توں سمجھدا نہیں پیا، میری ماں نوں 4 سال ہو گئے مری نوں، میں استادنی ماں دی گل کردا پیاں۔ تو تیری ماں، وچلا رولا دس بھئی وچلا رولا کی اے؟ استاد جی، وچلا رولا میں تہانوں ہنے دس دینا۔ جیہڑی ایہہ میری استادنی ماں کندھ تے چڑھ تے کھلوتی اے، اک بندہ پراں کھلوتا کندھ توں پراں موٹر سائیکل تے، اوہنوں ائیں کردی ہسدی آ اوہندے ول ویکھ کے، تے ایڈی وڈی گل اے کہ تے توں آہنا کیہی گل اے؟ او میں اوہدیاں ہنے یار لتاں بھن دینا، اوہنوں اینی جرأت کیویں پئی اے بھئی ائیں کردی اے؟ اوہنوں روٹیاں وی دتیاں سی چک تے۔ چل ٹر۔ میں تاں منگدا رہیا، مینوں اس اک ای نہیں دتی۔ چل آ نا۔ سخی، بھانڈے میں دھواواں تینوں؟ بہاول، تیری بڑی مہربانی، بھانڈے میں آپے دھو لیساں تے توں حکم کر، کیویں آیا؟ سخی، تینوں پتہ تاں آپ نوں ای اے، جس ویلے 500-600 روپیہ ہو جاندا میں تینوں لیا تے جمع کرانا۔ اے لے آ، اینے پیسے آ، 1000 روپیہ اے۔ بہاول، مینوں ہک گل تاں دس بھئی تیرا تاں اگے پچھے کوئی ہے کونی تے توں اینے پیسے جوڑ تے کی کرو؟ اگے توں مینوں 4000 روپے پکڑا گیا تے 1000 روپے، 5000 تیرا روپیہ ہو گیا، توں کرنا کی پیسیاں دا؟ تینوں آپ نوں تاں پتہ اے، میرا اگوں پچھوں دا تاں ہے کوئی نہیں۔ ایہہ میں جس ویلے ہن اکٹھے کیتی جانا نا، جس ویلے میرا کوئی 50-60 ہزار ہو گیا، توں میرا کوئی چنگا جیہا رشتہ ویکھیں تے توں میرا پرناٹ کر دے۔ ٹھیک اے، میں آودے بھرا تے سوہنی جیہی کڑی لبھ لیساں، توں ٹینشن ای نہ لے۔ چلو ٹھیک اے۔ استاد، اے لے آ پھٹی اے، اس میری گٹے گٹے سیکنی، اس توں میرے مگروں سدی اے۔ تے میں اگے جاونا کوئی نہیں، او مڑ آکھسی چغدو اینوں دسیا ہیگا۔ میں اتھے کھڑونا۔ کر لینے آں آپاں۔ استاد، آ بندہ ویکھ لے، فیر اوہندے کولوں آیا کھڑا ای۔ ویکھی کھڑا بندہ میں۔ ایہہ بندہ ای او ایندا دلہ، جیہڑا خط پترے پہنچاندا اے۔ کر لینا۔ توں جا۔ تے توں؟ نہیں، نہیں، میں نہیں جاندا۔ چل توں اتھے کھڑو۔ کھڑوتا۔ تے سخی، ایہہ کون اے؟ وے چگلا، میرے والا سائیں اے مجو، ہور کون اے؟ جی اج ایہہ کتا گھرے واڑیا تے میں مجو ہو گئی ہاں۔ اٹ مجو تینوں میں نہیں سمجھیا گیا، مجو توں آپ بن گیا۔ تینوں نہیں پتہ میرا بھرا تے آؤندے سار گھوڑے والی لت نوں کڈھ وگائی اے۔ او سکھا، اج کل سکے بھرا نہیں بندے، تے تیرا کیوں بھرا بن گیا؟ گل سن میری، تیرا ہو گیا غلط ذہن۔ میری تے بہن اے تے میں اوہنوں پیسے جمع کراون آیا۔ دلیا، توں 1000 دیون نہیں آیا بیٹھا، توں 1000 لون آیا بیٹھا، بے غیرتا۔ توں کسے دا سنیہا لے تے آیا بیٹھا۔ کالی بٹ، توں جو سمجھی کھلوتا نا، سارا ای غلط ای، تینوں کسے لائی اے لوتی۔ ایہہ لوتی لائی اے، میں اکھیں نال سارا کجھ ویکھی کھڑا، جے لوتی لائی اے۔ آ کیوں اے؟ اوئے آ لے۔ اچھا، کیوں بچا؟ اوئے آ۔ گندی شکل آ، مینوں کٹ گھتا اے۔ ہائے استاد، تیرے توں صدقے جاواں۔ ہاں، استادنی نہیں روٹی دتی اے نا، ہن چنگی راہی میں استاد ہور دو گھت تینوں۔ آ لے باولیا، مینوں کٹا تے ہن تاں تیرے گلے ٹھنڈ پے گئی اے۔ استاد تاں کہی چک لئی اے، تے انہاں نوں دوواں نوں مار سٹسی، قتل چکدوں تیرے تے پے جانا۔ بچ جا، سخی دے بھرا یوسف دس۔ او یوسف اے، اٹھی اے۔ اوئے اٹھ بم۔ تینوں کی بنی کھڑی اے؟ او میرا بھرا یوسف جیہڑا اے نا، میرے استاد کالی بٹ نوں وڈھ لیا ہلکے کتے۔ تے تیری بھین نوں کہیاں نال کوہو وئی۔ او کیوں کوہو وئی؟ اوئے ایہہ گلاں ایتھے نہیں دسن دی، ایہہ نہ ہووے اپنے اپڑن توں پہلے تیری بھین نوں مار چ دیوے۔ اگاں اٹھ۔ اگاں آون والی کر۔ اج معافی نہیں ہونی۔ اب کیوں مار کے؟ دل تے میرا ایویں کردا بھئی، ایہہ کہی پھڑ لواں، تیرے دو ٹوٹے کر دیواں۔ ایویں توں میرے دو ٹوٹے کر دیویں۔ آ ویکھ، میں باہر نکل جانا کم تے، تے مگروں رنگ رنگ لیا، ویکھ کیہڑا بیلی پھسائی بیٹھی۔ او بھائی یوسی، مینوں بے نہ مار، رمضان دی قسم اے، جیہڑی ایندے دل وچ اے نا، او خدا دی قسم ساڈے وچ ہے ای کوئی نہیں۔ او میں پاگل ہاں، جیہڑا مربعے چوں آندا پیا، چگدو شودا بھج بھج تے گیا میرے مگر ساکھ ساکھدا۔ مینوں او مربعے چ سد لایا، آکھے تیرے گھرے پتہ کی تماشا چلا کھڑا اے۔ مینوں ہن پتہ لگا کہ جیہڑی چگدو تینوں جا لوتی لائی۔ میں صبح پکاندی بیٹھی اس روٹیاں تے میرے کول منگی سی روٹی، تے میں کہیا میں تیرے نال تے کسے کتے نوں روٹی، پر اسے کتا وفادار نال، تے اسے واسطے جا تینوں چگلی چا دتی ہیگی۔ ساری گل سن لئی اے؟ او سن لئی اے۔ او میری بھین دا نہ سر پاڑ، اوندا پاڑ۔ پرے ہو جا مڑ اج۔